العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هل يستوي الأعمى والبصير وقال الله تعالى في مقام آخر هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الحمد کنوں والناس توڑی الحمد کنوں والناس توڑی اے قرآن حسین دے حق وچے الحمد کنوں والناس توڑی اے قرآن حسین دے حق وچے شیطان یزید دا ساتھی ہیں رحمان حسین دے حق وچے منہ بول زبان دا حق نہ کھس منہ بول زبان دا حق نہ کھس اے زبان حسین دے حق وچے کائنات دا ہر ایک غیرت مند انسان حسین دے حق وچے کائنات دا ہر ایک غیرت مند انسان حسین دے حق وچے حسین زندہ باد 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 یزید کل بھی مردہ سی آج بھی مردہ باد حسین زندہ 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 باد دشت بلا کو عرش کا زینہ بنا دیا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا تو نے حسین جنگل کو مدینہ بنا دیا تو نے حسین جنگل کو
مدینہ بنا دیا۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ میرا جی چاہ رہا ہے کہ اگر آپ اجازت دیں تو جو مجھے وقت دیا گیا ہے میں اس میں آج صرف یہی کہوں، مجھے تقریر سے چھٹی دے دیں، مجھے آپ چھٹی دے دیں۔ کائنات تحریک غیرت مند انسان حسین دے حق وچے، زیب مسند صدارت بہار اہل سنت جگر گوشہ حضرت محدث ابدالوی مفکر اسلام برادر طریقت برادر گرامی جناب حضرت علامہ مولانا پیر محمد نور المصطفیٰ رضوی صاحب، سجادہ نشین آستانہ علیہ خانقاہ ڈوگرہ شریف، عزیز القدر صاحبزادہ والا تبار جناب حضرت علامہ مولانا صاحبزادہ محمد تحسین المصطفیٰ صاحب، ولی آستانہ علیہ خانقاہ ڈوگرہ شریف و دیگر علماء کرام، معززین علاقہ، معززین شہر، برادران اسلام، برادران طریقت، برادران محبت، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ کریم دی ایک بہت وڈی نعمت دا نام علم ہے، بہت وڈی نعمت ہے علم، اور انسان دا پہلا شرف، پہلی بزرگی، اس دی اناؤنسمنٹ، اس دا اعلان، انسان دے شرف دا اعلان اللہ کریم نے علم دی وجہ تو فرمایا۔ فرشتہ نے گل تے بڑی بڑی کیتی سی، انہوں پیدا کرن دی کی لوڑے، تسبیح کرن واسطے اسی کافیاں، تیری تحریر پڑھن واسطے اسی کافیاں، تیری پاکی بیان کرن واسطے اسی کافیاں، تیرے گیت گان واسطے اسی کافیاں، انسان نو کدے واسطے پیدا کرنے ہیں؟ فرمایا انی اعلم ما لا تعلمون، جو میں جاننا تسی نہیں جان دے۔ پھر رب نے امتحان بھی لے لیا فرشتیاں کو، دسو اے چیزاں دے نہ دسو، تے انہاں کیا لا علم لنا الا ما علمتنا، اسی تو اتنا ہی جاننے ہیں جتنا تو علم عطا فرمایا ہے۔ پھر آدم تو ذرا بول، تے جناب سیدنا حضرت آدم علیہ السلام بولے تے بولن دا حق ادا کر دیتا۔ حضرات علم اللہ کریم بھی بہت بڑی دولت ہے، بہت بڑی نعمت ہے۔ میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے اتے اللہ دے بے شمار احسانات نے، بے شمار احسانات نے۔ الرحمن علم القرآن، اللہ فرماندا ہے کہ رحمان ہوئے جس نے اپنے محبوب کو قرآن سکھایا۔ اس کے باوجود میرے آقا دعا منگتے ہیں رب زدنی علما، یا اللہ میرے علم وچ اضافہ فرما، میرے پروردگار میرے علم وچ اضافہ فرما۔ حضرات قرآن مقدس کے اندر میرا رب ارشاد فرماندے حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون، کیا جانن والے اور نہ جانن والے برابر ہو سکتے ہیں؟ حل یستوی الاعمی والبصیر، کیا انا تے اکھاں والا دونوں برابر ہو سکتے ہیں؟ حضرات محترم، انا تے اکھاں والا برابر، انا تے اکھاں والا برابر، انا تے اکھاں والا برابر۔ اس خانقاہ محدث ابدالوی تے کتنے لوگ ایسے آئے جڑے آئے سن تے بلائیں سن، لیکن حضرت محدث ابدالوی نے انہوں نے اکھاں دے دیتیاں، علم دیاں اکھاں، علم
دی آنکھاں دے دتیاں بینا ہو گئے دوستان محترم اگر محدث اعظم حضرت محدث اعظم مولانا سردار احمد صاحب کسی نو اکھاں دے دین تے بڑا شرف والا ہے محدث ابدال بھی کسی نو اکھاں دے دین تے بڑا شرف والا ہے حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کسی نو اکھاں دے دین تے بڑا شرف والا ہے اس حسین دی شان کی ہوے گی جس نو اے نعمت مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے عطا فرمائی حضرت علامہ مولانا محمد عبدالسلام رضوی رحمت اللہ تعالیٰ علیہ انہوں نے کتاب نواسہ شہادت سید الابرار اس کتاب کے اندر ایک سطر انہوں نے لکھی ہے آج بھی تقریر کے اندر میں اس سطر کی صرف وضاحت کرنی دوستان محترم جناب سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے دے اندر امام ابن ابی شیبہ دے حوالے نال علامہ ابن عربی دے حوالے نال مولانا عبدالسلام بیان کر دیں کہ نبی حضرت امام ابن ابی شیبہ فرما دیں علامہ ابن عربی فرما دیں امام علی مقام دی شان کی ہے حسین کریم دی شان کی ہے فرما دیں عالماً بالقرآن فرمان دینے لوگو حسین کوئی عام دیا بندہ نہیں سی حسین قرآن مقدس دا بہت بڑا عالم سی امام حسین قرآن مقدس دے بہت بڑے عالم نے یاد رکھنا علم دے اللہ کریم نے انسان نو 6 دروازے عطا فرمائے 7واں اللہ کریم نے رہنمائی عطا فرمائی ہے 6 دروازے جڑے اللہ کریم نے انسان نو عطا فرمائے وہ حواس خمسہ دے اللہ کریم نے انسان نو اکھاں دی صورت دے اندر قوت باصرہ عطا فرمائی کناں دی صورت دے اندر قوت سامعہ عطا فرمائی نک دے اندر قوت شامہ عطا فرمائی منہ دے اندر قوت ذائقہ عطا فرمائی ہتھاں دے اندر تے باقی جسم دے اندر قوت لامسہ عطا فرمائی یہ 5 دروازے نے علم دے جڑیاں چکھن والیاں چیزاں تسی چکھ کے جان سکتے ہو جڑیاں سن کے جانن والیاں چیزاں انہاں نوں تسی سن کے جان سکتے ہو جڑیاں دیکھن والیاں چیزاں انہاں نوں تسی ویکھ کے جان سکتے ہو جڑیاں ٹولن والیاں تے محسوس کرن والیاں چیزاں انہاں نوں تسی محسوس کر سکتے ہو میرے دوستو اللہ کریم نے ایک 6 دروازے یعنی 5 دروازے حواس دے عطا فرمائے 6واں دروازہ عقل دا عطا فرمایا امام علی مقام امام حسین دا مقدر ویکھو اللہ کریم نے جی اکھاں دتیاں ویکھن واسطے اس دے نال علم حاصل کرن واسطے جی اکھاں عطا فرمائیاں حسین کریم دا اے دروازہ کھلیا تے مصطفیٰ کریم دے چہرے تے کھلیا حسین کریم دی اکھاں دا دروازہ کھلیا تے مولا مرتضیٰ دے چہرے تے کھلیا جنہاں دے بارے وچ میرے نبی نے عبادت علی دے چہرے نو ویکھنا عبادت ہے حضرات محترم امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دیاں اکھاں دا دروازہ کھلے تے زہرا بطول دے چہرے تے کھلے جس ہستی دا چہرہ ویکھن لگیاں فرشتے بھی حیا کر دیں امام حسین دیاں اکھاں نوں جڑی غذا ملی ہے وہ ایو جی غذا ملی علم دا دروازہ آج تو سمے نو ویکھے اگلے سال پھر پہچان لوگے یہ میں موجود ہویا تھے حضرات محترم اے علم دا دروازہ سی لیکن حسین دا دروازہ کس طرح کھلے ہے اور اس اکھاں دیاں پٹلیاں دے ذریعے حسین دے فکر دے اندر حسین دے دماغ دے اندر جڑیاں تصویراں گئیاں نے انہاں تصویراں دے وچوں ایک تصویر مصطفیٰ ہے ایک تصویر مرتضیٰ ہے ایک تصویر سیدہ فاطمہ الزہرا ہے امام حسین
اللہ کریم نے دروازہ علم دا عطا فرمایا، لیکن اس کے اندر خزانے کتنے عطا فرمائے؟ حضرات دوسرا دروازہ جڑا اللہ کریم نے علم دا عطا فرمایا ہے، بندہ چک کے چیزوں نو جان دے۔ امام علی مقام میں تیری شان تو قربان جاواں، امام دنیا دی آئے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کھجور منہ کے اندر چبائی اور چبا کے لعاب دہن نال ملا کے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے منہ دے اندر گھٹی پائی۔ امام حسین نے علم دا اے بھی دروازہ کھولیا تے نبی کریم دے لعاب دہن پہ کھولیا ہے۔ علماء فرماندے ہیں بعض کے اندر زمزم افضل ہے، بعض کے اندر کوثر افضل ہے، بعض علماء فرماندے ہیں زمزم افضل، بعض نے کیا کوثر افضل۔ اپنے اپنے دلائل دے اندر خوبصورتی، دلائل دے اندر لطافت موجود ہے۔ کسی نے کیا زمزم افضل ہے، اتفاق کیتا ہو دے کوثر دا مقام اپنی جگہ تے، زمزم دا مقام اپنی جگہ تے، پر جیڑا پانی مصطفیٰ دیاں انگلیاں وچوں نکلے او زمزم تو بھی افضل ہے، او ہو دے کوثر تو بھی افضل ہے۔ صحابہ کرام مقدر والیاں ہستیاں نے جنہاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انگلیاں وچوں نکلن والا پانی پیتا ہے۔ حسین کریم میں تیری عظمت کو سلام کرنا، حسین سے مجھے پہلی غذا دیتی گئی ہے وہی لعاب دہن مصطفیٰ ہے۔ علم دا دروازہ تے اس نو خزانہ کیڑا ملے۔ حضرات محترم کنا نو ویکھو، کن علم دا دروازہ نے، قوت سامعہ بھی علم دا دروازہ ہے، ایدے نال بھی بندہ سن کے یاد رکھ دے۔ حسین کریم نے اے دروازہ بھی کس سے کھولیا ہے؟ امام علی مقام دی ولادت ہوئی، نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے امام علی مقام دے کن وچ اذان پڑھی ہے، صرف بول دیں دے، صرف بول دیں دے، میرے حسین کہہ دیں دے، پھر بھی بڑا لطیف جملہ سی، میرے نواسے کہہ دیں دے، پھر بھی بڑا لطیف جملہ سی، میرے پیارے کہہ دیں دے، پھر بھی بڑا لطیف جملہ سی، میری فاطمہ دے بیٹے کہہ دیں دے، پھر بھی لطیف جملہ سی، لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے امام حسین دے کم وچ عام جملہ نہیں بولیا، بلکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اذان پڑھی ہے۔ حسین تیرے کرنا تو صدقے جاواں جس نو اللہ اکبر دی غذا مصطفیٰ کریم دے لباں وچ ملی۔ سبحان اللہ۔ حسین زندہ باد، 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 حسین زندہ باد۔ حضرات محترم پھر قوت لامسہ اے بھی علم دا دروازہ ہے۔ امام علی مقام دی شان ویکھو، حضرات محترم جناب سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جلس النبی صلی اللہ علیہ وسلم فی المسجد، آپ فرماندے نے میری آنکھاں دے سامنے منظر محفوظ ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم مسجد وچ بیٹھے سن، فجاء
الحسین یمشی، حسین دوڑتے دوڑتے آئے، فسقط فی ہجرہی، تے حسین والہانہ انداز کے اندر دوڑتے دوڑتے آ کے میرے نبی کریم دی چولی وچ ٹہ پئے۔ اے منظر کدی تسی اپنے گھر بھی ویکھیا ہوے گا، بچے دا پیار اپنی پیٹ تے ہوے، غلبہ ہوے پیار دا تے دوڑدا آوے گا، دوڑدا آ کے ماں دی گود دے اندر، باپ دی گود دے اندر، نانی دی گود دے اندر، دادی دی گود دے اندر آ کے ڈہ پوے گا، حسین تیری عظمتاں تو صدقے جاواں، حسین تیری رفتاں تو صدقے جاواں۔ بڑا زمانے نے کوشش کی تھی حسین ڈگ جائے، اور جس کو میرا نبی سنبھالے انہوں کون گرا سکتا ہے؟ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی گود نے امام علی مقام نو سنبھال لیا۔ پھر اگلا جملہ سنو بڑا بلاد ہے، فرمایا ففتح فمہ، پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنا منہ کھولیا، فادخل فاہ فی فیہ، اپنا منہ حسین دے منہ دے اوتے رکھ دیتا، تے نالے چمرے نے، نالے اللہ کریم دی بارگاہ دے اندر عرض کر دے نے، اللہم انی احبہ فاحبہ واحب من یحبہ، اے میرے مالکا میں تیری بارگاہ دے اندر عرض کرنا، یا اللہ میں حسین نال پیار ہے، میرے مالک تو بھی حسین دے نال پیار فرما، تے مالک ایک گل اتھوں تک نہ رہے بلکہ صبح قیامت تک جیڑا بندہ حسین نال پیار کرے اس دے اوتے بھی اپنے پیار دی بارش برسا دے۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ یزید کل بھی مردہ سی آج بھی مردہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ حضرات محترم، باصرہ حسین دی قابل تبریک، سامعہ حسین پاک دی قابل تحسین، ذائقہ امام حسین پاک دی حس قابل تبریک، لامسہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی حس لائق تبریک، قوت شامہ، قوت شامہ، سنگن دی صلاحیت۔ حضرات محترم، حسین دوڑ دوڑ کے آندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی گود دے اندر آ کے ڈگدے نے، نالے نبی کریم نال پیار پہ کردے نے، نالے میرے آقا دی خوشبو پہ سنگ دے نے۔ اعلی حضرت دی بولی وچ کہندے ان کی ان کی مہکنے دل کھلا دیے جس راہ چل دیے اونچے بسا دیے۔ دوستان محترم، میں 5 دروازیاں دی گل کر چکیا۔ حسین کریم نو اللہ کریم نے علم دے 5 دروازے عطا فرمائے، تے 5 دروازیاں تو نور اندر گئے، 5 دروازیاں تو خزانے اندر گئے، 5 دروازیاں تو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا فیض اندر گئے، اور 6واں دروازہ عقل دا، 6واں دروازہ عقل دا۔ میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے گل ہی مکا چھڈی، فرمایا الحسین منی
وَأَنَا مِنَ الْحُسَيْنِ فرمایا لوگوں سن لو میں حسین میرے بچوں ہیں میں حسین بچوں ہاں مت کوئی سوچے کہ حسین وکھریاں سوچا رکھ دے فرمایا نا حسین میرا نواسا حسین میری بیٹی دا بیٹھا لیکن میں حسین بچوں ہاں یہ مطلب ہے کسی نے میری نماز ویکھنی ہوئے میرے صبر دا جلوہ ویکھنا ہوئے میری شجاعت ویکھنی ہوئے میری مسالت ویکھنی ہوئے میرے قرآن دا سوز ویکھنا ہوئے میری نماز دی لذت ویکھنی ہوئے حسین نو ویکھو گے نظر حسین دے جائے گی جلوے رسول اللہ دے نظر آن گے سبحان اللہ سبحان اللہ کیا خوبصورت گارنٹی عطا فرمائی حسین منی وانا من الحسین حسین میرے بچوں ہیں میں حسین بچوں ہاں کئی لوگوں نے گل دی سمجھ نہیں نہ آندی تے اس پاگل نو اے کوئی نہیں پتا کہ حدیث ہے اے صاحب جوامع الکلم دا جملہ ہے تے پو کھان والی مخلوق کو کس طرح سمجھ آوے اے تے اسے بندے نو سمجھ آنی ہے نا جس نو کوئی فصاحت و بلاغت نال واسطہ ہے حضرات محترم میرے آقا نے کتنی بڑی گارنٹی دے دیتی ہے میرے دوستو ایک کہہ دینا کہ حسین ہے ہی میرے بچوں تے میں حسین بچوں ہاں یعنی حسین دیاں سوچاں دے ہوتے حسین دی فکر دے ہوتے حسین کریم دی قوت مدرکہ دے ہوتے حسین کریم دی قوت شعوریہ دے ہوتے نبی کریم نے تصدیق دی مہر لا دیتی تائیں تے حضرت خواجہ معین الدین چشتی میری بول دیا فرما دین شاست حسین بادشاہ است حسین دین است حسین بھائی دین جڑا نا دین نبی دی ذات ہوندی نبی دے اقوال ہوندے نبی دے افعال ہوندے نبی دا کردار ہوندا دین لیکن جدوں میرے آقا نے گارنٹی دیتی تو حسین کریم نو دین بنا دیتا دین است حسین دین است حسین دی پناہ است حسین سرداد نداد دست در دست جدید حقا کے بنا لا الہ است حسین حقا کے بنا لا الہ است حسین ابن ابی شیبہ دا جملہ کیے کانا عالماً بالقرآن امام عالی مقام قرآن دے عالم سن عالم دی قابلیت ویکھن تو پہلے اس دا مصدر فیض ویکھیا جاندا ہے اے تے 5 دروازے تے ہر بندے دے کام کر دینا اس تو بعد پھر اگلا سلسلہ تعلیم و تعلم دا شروع ہوندا ہے تے ویکھیا جاندا ہے کہ اس بندے دے اساتذہ کون نے اس دا مخزن کیے اس دا مصدر کیے انہیں کنا ہستیاں کو استفادہ کیتے حضرات محترم امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور شخصیت نے امام عالی مقام دے سب تو بڑے استاد نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات گرامی ہے حسین نبی کریم دی گود دے اندر بیٹھے نے قرآن مقدس دی تلاوت جاری ہے نبیان دا
امام تلاوت کیا کر دے، حسین کریم استفادہ کر رہے ہیں۔ ایک گل اور بھی سن لو، توجہ ہے۔ میرے آقا نے فرمایا اطلب العلم من المہد الی اللحد، اطلب العلم من المہد الی اللحد، ماں دی گود تو لے کے قبر دی کوٹھڑی تک کی کرو، ماں دی گود تو لے کے قبر دی کوٹھڑی تک علم حاصل کرو۔ پھر لیاقت قابلیت ہر بندے دی اپنی اپنی، کئی بچے جلدی سبق یاد کر لیندے، کوئی 5 منٹاں بھی سبق یاد کر لیندے تے کوئی 2 گھنٹے لاندے۔ حسین کریم کوئی نالائق تے نہیں سی، میرے آقا نے اذان پڑھی ہے، حسین لائق سی، ایسا یاد کیتا سبق، ایسا یاد کیتا سبق، امام علی مقام نے اس پہ عمل کیتا ہے اور دسیا زمانے نو میں کس طرح سبق یاد کیتا ہے۔ مدینے دے اندر امام علی مقام تے نمازی، مکے دے اندر نے تے نمازی، سفر دے اندر نے تے نمازی، حجر دے اندر نے تے نمازی، کربلا دے رستیاں دے اندر نے تے نمازی، کربلا دے ٹبیاں تے موجود نے تے نمازی نے، شب عاشور حضرات محترم سارا خاندان پیاسا ہے، امام علی مقام تے امام علی مقام دے سارے خاندان نے 3-4 کم نے جڑے شب عاشور دے کیتے نے، ایک تے امام علی مقام دے سارے عوام و انصار نے ساری رات اللہ کریم دی بارگاہ دے وچ سجدہ دے دیاں کیتیاں نے۔ دوسرے نمبر تے دعاواں کی دیاں تے دعاواں اے نہیں کی دیاں یا اللہ تکلیف ٹال دے، یا اللہ امتحان ختم ہو جائے۔ حضرات محترم دعاواں اے کی دیاں پروردگارا تو امتحان لین تے راضی ہیں، اسی امتحان دین تے راضیاں، مالک پھر اپنی دستگیری فرمائی، مہربانی فرمائی، تو امتحان لین دیا میں اسی امتحان دین دیا بھی ہے تے کوئی کمی زمانہ نہ بیکھے۔ تے تیسرے نمبر تے جڑا کم کیتا ہے نا، راوی نے لکھے، واقعات بیان کرنے والے نے لکھے کہ ساری رات مستورات اسلام دے خیمیاں دے اندر بھی اور مرداں دے خیمیاں دے اندر بھی ساری رات قرآن پاک پڑھن دی اس طرح آواز آندی رہی ہے جس طرح شہر دے چھتے وال کان کریے نا، جس طرح آواز آندی نا ہلکی ہلکی۔ مقصود اے ہے ایک ہوندہ اچھی آواز نال پڑھنا تے اچھی آواز بعض اوقات کسی تے گرامی تے گزر سکتی، رات دا وقت ہے کسی دی طبیعت تے گرامی نہ گزرے اور دوسرے بھی چونکہ تلاوت کر رہے ہیں کسی دے پڑھن دے اندر خلل بھی نہ آوے، اس واسطے قرآن سارے پڑھ رہے ہیں اور انہاں اپنے سارے دائیں بائیں بیٹھن والے لوگوں دا خیال رکھ کے پڑھ رہے ہیں۔ تے راوی کہندا ہے کہ اس طرح آواز آندی رہی جس طرح شہد دیاں مکھیاں بن بناندیاں، اس طرح قرآن پاک دی تلاوت چلتی ہے۔ دوستان محترم اس طرح سبق یاد کیتے امام علی مقام نے 10 محرم دے دن تک سبق سنایا اور زمانے نو سنایا اور دسیا کہ میں کس طرح سبق یاد کیتے، پھر فرشتے بھی پہ کہندے نے، سارا جہان پہ کہندے سجدے لاکھوں نے کیے اور تیرا جدا انداز ہے، تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے۔ جذبات ہی چاہ کے نعرہ مار لیا نے، سنو جو صحیح جوان کہہ کی رہا ہے۔ اکھ دا تارا، سبحان اللہ، کمال پیارے نا، اکھ دا تارا تے دل دا
دل دا چین. سبحان اللہ سبحان اللہ. حسین زندہ باد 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 حسین زندہ باد. یزید کل بھی مردہ سی آج بھی مردہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد. میرے دوستوں میرے بھائیوں امام علی مقام نے دوسرے نمبر سے قرآن پاک حضرت شیر خدا کو پڑھے تے تیسرے نمبر سے حضرت سیدہ فاطمہ الزہرا امام علی مقام نو گود دے اندر لیندیاں نے نالے دودھ پلاندیاں نے نالے قرآن سکھاندیاں نے قرآن سناندیاں نے. فاطمہ الزہرا نے اس پیار نال حسین نو دودھ پلائے. حسین دیاں رگاں دے اندر جتھے جتھے فاطمہ دا دودھ گیا ہے حسین دیاں رگاں وچ قرآن وی نال اتردا چلا گیا ہے. اے تے وجہ نا مدینے دے اندر حسین تے قرآن دی یاری, مکے دے اندر حسین تے قرآن دی یاری, سفر دے اندر حسین تے قرآن دی یاری, حجر دے اندر حسین تے قرآن دی یاری, کربلا دے اندر حسین تے قرآن دی یاری. اتنی لکڑی یاری ہے حسین کریم دا دھڑ تے کربلا وچ رہ گیا سر نیزے دی نوک دے وے پھر بھی حسین دی یاری قرآن نال نہیں ٹوٹی. امام علی مقام نے دیتے قرآن سنان دے جا رہے نے اعلان کرتے جا رہے نے میں قرآن نبی کریم کو پڑھیے, میں قرآن حضرت علی المرتضیٰ کو پڑھیے, میں قرآن فاطمہ زہرا کو پڑھیے. زمانہ دیکھے میرے استاد کتنے کامل نے, میرا قرآن کتنا سونا ہے. سبحان اللہ سبحان اللہ. حسین زندہ باد نہیں یہ اس طرح پڑھنا تو پھر معذرت کر لو. اے تے ایک اج دا تر ترین لقمے ایک حلوے دا لقمے حلوے دا سبحان اللہ تے دیسی گھی دے حلوے دا. حسین زندہ باد حسین زندہ باد ادھے اندر دو راز بھی ہیں, اس کے اندر دو راز بھی موجود نے. ایک تے راز اے ہے کہ حسین زندہ باد ہے, حسین نال مردے والا سلوک نہیں کرنا. امام نال مردے والا سلوک امام نال مردیاں والا سلوک نہیں کرتا. تے دوجا راز اے ہے کہ دو شہزادیاں دی جنگ نہیں سی, مصطفیٰ دا شہزادہ سی تے او کوئی کمینہ سی جڑا حسین پاک دے مقابلے وچ آیا. او کمینہ سی یزید جڑا حسین دے مقابلے وچ آیا. حضرات محترم جڑے رشید ابن رشید دے عنوان تے کتاباں لکھ کے یزید دی وکالت کرتے پھردے اور سن لیں میرے نبی نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. میرا حسن بھی جنتی نوجواناں دا سردار ہے, میرا حسین بھی جنتی نوجواناں دا سردار ہے. ہار کس دی جت کس دی ہار کس دی اے فیصلے تے جنگاں تو پہلے ہی مصطفیٰ نے سنا دیتے ہیں. حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد
زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد دوستان محترم اے او فیض سی اے او علم سی جڑا اللہ کریم نے امام علی مقام عطا فرمایا یوم عاشور یعنی شب عاشور امام علی مقام نے اپنے آوان و انصار کو جمع کیتا جتنے نال لوگ آئے سن ان سارے نو جمع کر کے امام علی مقام خطبہ دے رہے امام علی مقام نے خطبے دی تمہید بنی خطبے دی تمہید بنی اگلیاں گلاں کرن تو پہلے آپ نے اللہ دی تعریف کی تھی آپ فرماندے نے تمام تعریفاں اللہ دے واسطے نے جس نے سانو خانوادہ نبوت دے اندر پیدا فرمایا دوسری گل جڑی امام علی مقام نے کی تھی آپ فرماندے نے اللہ دا بڑا احسان ہے اللہ دا بڑا کرم ہے اللہ دیاں بڑیاں مہربانیاں نے جس نے سانو قرآن دا علم عطا فرمایا جس نے سانو قرآن دا سبحان اللہ تے تیسرے نمبر تے جڑا جملہ ارشاد فرمایا اللہ کریم دیاں تعریفاں تمام حمداں نے اللہ کریم دے واسطے جس نے سانو دین دا فہم عطا فرمایا دین دی سمجھ عطا فرمائی ہے اساں ضد دی وجہ تو نہیں کھلوتے اساں ایتھے کربلا دے اندر کسے ضد دی وجہ تو نہیں کھڑے کسے ذاتی مسئلے دے اندر نہیں بیٹھے اسی خام خواہ کسے دے چلدے نظام دے اندر رکاوٹ پان واسطے نہیں آئے اسی فروغ دین واسطے آئے ہیں دین دے پیغام واسطے آئے ہیں یہ ساریاں تعریفاں اللہ کریم دے واسطے نے جس نے سانو دین دی سمجھ عطا فرمائی اس واسطے شب عاشور دا پیغام یہ ہے کہ اگر کسی کو خاندان نبوت نصیب ہو جائے تو بڑی بڑی گل ہے اس کی تعظیم کرنی چاہیے اور جس کو یہ نسبت حاصل ہے اس واسطے قابل فخر نسبت ہے حضرات جنہاں نو نصیب ہے انہاں نو مبارک ہوے تے جنہاں نو غلامی نصیب ہے انہاں نو مبارک ہو قرآن مقدس دا علم جنہاں نو نصیب ہے انہاں نو مبارک ہوئے جنہاں نہیں پڑھیا ہو بھی قرآن پاک پڑھیا کرو اس واسطے کہ جتنی دیر تک قرآن پڑھو گے اللہ کریم نے ارشاد فرمایا فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ اے پیارے محبوب اساں قرآن مقدس تواڈے قلب مبارک دے اوتے نازل فرمایا ہے تواڈے سینے تے نازل فرمایا ہے حضرات محترم جتنی دیر تک قرآن پڑھتے رہو گے اگر احساس زندہ تے انج سمجھو جس طرح تسی مصطفیٰ دے سینے نہ لگی ہو یہ احساس زندہ تھے حسین کیوں نہیں سن قرآن چھڑ دے سینے نہ لگن دی عادت سی کدی اس طرح بھی سینے نہ لگے کہ سارے جہان نے ویکھیا تے کدی اس طرح بھی سینے نہ لگے قرآن پڑھ کے سینے نہ لگ گئے دوستان محترم مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے قدماں دا بوسہ لینا چاہندے ہو میرے آقا دے پیر چومنا چاہندے ہو ماشاءاللہ سارے عاشق بیٹھے ہو تے میں تو اس تو اگلی گل نہ دساں جس لئے ایک قرآن میرے نبی نے پڑھیا نا تے قرآن سارا قرآن ایک حرف اے بوسہ گاہ مصطفیٰ ہے کلام رب دے بوسہ گاہے مصطفیٰ حجر اسود پر چمن واسطے ترستے ہو اس واسطے کہ بوسہ گاہے مصطفیٰ ہے حضرات محترم قرآن دا ایک حرف بوسہ گاہے مصطفیٰ ہے میرے نبی نے چمے ہیں میرے نبی نے لبانا لگے تے پھر باہر آئے تے جے تو کر بے کہ بوسہ گاہے مصطفیٰ دے بوسے لینا چاہنا ہے تو قرآن پڑھیا کر امام علی مقام اتنی تلخی حالات کے اندر
بچے پیاسے نے، بیٹیاں پیاسیاں نے، خاندان پیاسا ہے، لیکن پھر بھی اطمینان کیوں ہے؟ پھر بھی اتنی راحت کیوں ہے؟ پھر بھی شکوہ کیوں نہیں؟ پھر بھی معاملات اطمینان دے نال چل رہے ہیں؟ دوستان محترم، زمانہ تے ویکھ لیا سی پانی نہیں پیا ملدا، لیکن وہ ہستیاں ایسیاں سن قرآن پڑھ رہیاں سن، مصطفیٰ کریم دے سینے نال بھی لگے سن، مصطفیٰ کریم دے لباں نال بھی لگے ہوئے سن۔ حضرات محترم، میرے آقا امام عالی مقام نے جیڑی چیز خاص طور سے بیان فرمائی وہ یہ ہے کہ ساریاں تعریفاں اللہ واسطے نے جس نے سانو خانوادہ اہل بیت پیدا فرمایا، جس نے سانو قرآن دا فہم عطا فرمایا، اور جس نے سانو دین دی سمجھ عطا فرمایا، جس نے سانو دین دی سمجھ عطا فرمائی۔ حضرات محترم، اگلا جملہ امام ابن ابی شیبہ دا، آپ فرماتے ہیں کانا عالما بالقرآن، امام حسین قرآن دے عالم سن، تے صرف عالم ہی نہیں سن، عامل بھی سن۔ کس طرح ہو سکتا ہے کہ حسین عامل نہ ہوئے، حسین عمل کرنے والا نہ ہوئے؟ رب فرماتا ہے لما تقولون ما لا تفعلون، مسجد نبوی دے اندر میں کہ قرآن پڑھان والا ہوئے تے پھر اپنے کہتے عمل نہ کرے، یہ ہو کس طرح سکتے ہیں؟ امام عالی مقام عالم بھی سن تے عامل بھی سن، عمل بھی کرنے والے سن۔ قرآن دی آیتاں پڑھتے چلے جاؤ، احکام دی آیتاں پڑھتے چلے جاؤ، رنگ گستہ حسین دی زندگی بھی تلاش کر لو، قرآن پڑھتے جاؤ گے حسین کریم دا حسن تواڈے سامنے نکھرتا چلا جائے گا۔ حسین کریم دا حسن نکھرتا چلا جائے گا۔ آؤ پڑھو قرآن۔ اللہ کریم ارشاد فرماندے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ رب فرماندے میں خریدار ہاں، او ایمان والیو میں خریدار ہاں، تسی مینوں اپنی جاناں دیو، تسی مینوں اپنے مال دیو، میں تانوں جنت دیاں گا۔ امام عالی مقام اس آیت کی عمل کرنے واسطے کربلا دی تدبیرے تے آ کے کھلو گئے۔ عرض کیتی علی اکبر بھی لے لے، قاسم بھی لے لے، اونو محمد بھی لے لے، ابو بکر بھی لے لے، عمر بھی لے لے، عثمان بھی لے لے، میرے اونو محمد بھی لے لے۔ یا اللہ جو کچھ لینا چاہنا لے لے، تو خرید دا جا حسین ویچ دا جائے گا۔ تیرے جا خریدار ہوئے تو میں کیوں نہ بیچاں، یہ تیرے جا لین والا ہوئے تو میں کیوں نہ پیش کراں۔ حجت الوداع دے موقع تے میرے آقا نے اٹھ ذبح کرنے شروع کی تھے۔ حجت الوداع دے موقع تے اٹھ ذبح کرنے شروع کیتے تے ایک اٹھ ذبح کر دین اجے وہ پوری طرح ذبح نہیں ہوندا تے دوجا آ کے تون رکھ دیندا ہے۔ جے جان لین والا تیرے جا بندہ ہوئے تے اے نظرانہ حاضر، اے نظرانہ حاضر، اے نظرانہ حاضر۔ بھئی موت کڑوی ہوندی، موت تو ڈر لگدا ہے، بندے نو بھی ڈر لگدا ہے، جانور نو بھی ڈر لگدا ہے۔ سوٹی سامنے کرو، جانور رک جائے گا، موت تو ڈر لگدا ہے۔ لیکن جے کوئی جان دا تحفہ لین والا کوئی ہستی آ جائے، کوئی ہستی آ جائے تو پھر جان پیش کرن دا لطف آندا ہے۔ میرے آقا نے تقریباً 60 دے قریب اونٹ ذبح کیتے، اجے ایک ذبح نہیں ہویا تو دوجا آ گیا، سائیں نظرانہ قبول فرماؤ، تیسرا آ گیا نظرانہ قبول فرماؤ، چوتھا آ گیا نظرانہ قبول فرماؤ، پنجواں آ گیا نظرانہ قبول فرماؤ۔ میرے دوستو اونٹ دے کولے بھی اتنا شعور موجود ہے، جے محمد مصطفیٰ دے ہاتھ لین والی عمر دے جان دینا بڑا کم دا کم ہے،
بڑی اعلیٰ چیز ہے میرے دوستو. ایک پاسے اٹھے دوجے پاسے لین والے مصطفیٰ کریم نے اگر کربلا دے اندر بیٹھو تیر دین والا حسین ہے لین والا خدا بندے قدوس ہے. اس واسطے جڑے چل کے جا سکتے سن وہ چل کے گئے. جڑا چل کے نہیں سی جا سکتا جڑا خود چل کے نہیں سی جا سکتا تائیں تے اسی کہنے ہیں یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے. اور حضرت معصوم کا تیر وہ کھانا گود میں اور نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے. اس طرح نظرانہ دیتا ہے اس طرح نظرانہ دیتا ہے. آج عرش و فرش کہہ رہے ہیں زمین تے آسمان کہہ رہے ہیں حسین زندہ باد حسین زندہ باد. حسین زندہ باد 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 حسین زندہ باد. یزید کل بھی مردہ سی آج بھی مردہ باد حسین زندہ باد حسین زندہ باد. حضرات محترم ایک اور آیت رساں بڑی اعلیٰ گل دینی چاہ گئی بڑی اعلیٰ گل دینی چاہ گئی. اللہ کریم نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. جاگ دیو ادھا ذرا سکون نال ترجمہ سمجھا لواں. یقین کرو لام تاکید کا تحقیق دا دو باری رب کا فرماندا ہے او یقین کرو. سنن تو پہلے ذرا توجہ کر لو نا. یقین کرو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. میرے رسول دی زندگی وچ میرے رسول دی ذات وچ تواڈے واسطے بہترین نمونے حسین ترین نمونے اتھے اسوۃ حسنہ کیا گیا ہے اسوہ کاملہ نہیں کیا گیا. حضرات حسنہ کا مطلب ہے امام سراج الدین طوسی نے بیان فرمایا داتا صاحب دے شیخ نے آپ فرماندے نے حسنہ ہر اس چیز نو کہندے نے جدے اوتے اللہ دی پیار دی نظر ہوئی. حسنہ ہر اس چیز نو کہندے جس تے اللہ کریم دی پیار دی نظر ہوئے. حضرات محترم گویا دس دیتا نبی کریم صلی اللہ علیہ وسلم و ہستی نے جنہ پہ اللہ کریم دی ہر لمحہ پیار دی نظر ہے. دن ہوئے یا رات ہوئے خلوت ہوئے یا جلوت ہوئے سفر ہوئے یا حضر ہوئے اللہ فرماندا ہے میں نبی کریم تے پیار دی نظر رکھنا. حضرات محترم تے جے کسے نو شوق ہوئے میرے تے بھی پیار دی نظر ہوئے کہ اللہ فرماندا ہے پھر میرے نبی دے نیڑے ہو جا. میرا نبی حسن دا مخلا نے میرے نبی کو حسن لے کے تم ہی سونا ہو جا.
لیکن یہ ہے کدے واسطے؟ یہ ہے کدے واسطے؟ لمن کانا یرجو اللہ والیوم الآخر. اے میرا نبی، میرے نبی دی ذات وچ حسن او دے واسطے ہے جیڑا اللہ نال ملن دی امید رکھدا ہے. بھئی وطن اصلی کی ہے؟ اے تے وطن عارضی ہے، اے تے مسافر خان ہے، اے جہان تے چھڑ جانے ہیں. آئے کتھوں آ جانا کدھر ہے؟ آئے کتھوں آ جانا کدھر ہے؟ ساڈا وطن اصلی ہے اللہ پاک دی ذات گرامی. تے جدوں اس نے سانو ایتھے بھیجیا نا، سانو بھیجن تو پہلے روح دی پاتال دے اندر، روح دیاں گہرائیاں وچ اپنا پیار انڈیل کے تے پھر بھیجیا. اے تینوں موتی پیا دینا تے سنبھال کے رکھی، سے سنبھال کے رکھی تے چمکا کے لے آویں، چمکا کے لے آویں. حضرات محترم جانے تے پھر سونے ہو کے جاؤ. خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. اللہ فرماندا ہے میں موت و حیات کو اس واسطے پیدا کیتا ہے میں ویکھنا چاہنا تواڈے وچ سونے عمل لے کے کیڑا ہوندا. میرے دوستو سونے ہو کے جانا چاہتی ہو، چونکہ رب نال ملاقات کرنی ہے، اس واسطے سونے ہو کے جاؤ تاکہ سونا ملے تے تھکاوٹ اتر جائے. امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی پوری زندگی دا مطالعہ کرو. امام علی مقام دی جس طرح صورت مصطفیٰ دی ہے اسی طرح سیرت بھی مصطفیٰ دی ہے. امام علی مقام نو ویکھن والا یہ گل کہن تے مجبور ہو جاندا ہے جس کی ہر ہر ادا سنت مصطفیٰ ایسے پیر طریقت پہ، ایسے پیر طریقت پہ مصطفیٰ جانے رغم پہلا شمع بز میں. کسی دوست کو ملنا ہوئے نا خدمت کے اندر عرض کیتیاں ایک گل رہ گئی سی پھر یاد آ گئی. وہ اے ہے کہ جس وقت آپ نے فرمایا کسی جانا ہوئے تو ٹر جائے، کسی جانا ہوئے تو ٹر جائے. انہاں نو میری جان نال سروکار ہے، اے میری بیعت لینا چاہتے ہیں تے کسی دوست نے اگر جانا ہوئے تے میرے والوں کوئی اعتراض نہیں، نہ اس جہان دے اندر نہ اگلے جہان دے اندر اعتراض کرانگا. آپ نے دیوا بجھا دیتا، دیوا بجھا دیتا. جنہیں جانا ہے جا سکتے تے دیوا ترے والی بجھایا گیا ہے. امام علی مقام دے جان سارا نے جواب دیتا. امام علی مقام دنیا فانی ہے، ایک دن دنیا تو جانا ہی جانا ہے تے سعادت دی موت دے وے سونیا تیرے تو قربان ہو جائیے. اچھا جس وقت یہ جملہ انہاں بولیا نا آپ نے فرمایا اچھا پھر دیکھو اتے، پھر اتے دیکھو. امام علی مقام فرماندے او جنت دے محلات دیکھ لو، اے فلانے دا محل، اے فلانے دا محل، اے فلانے دا محل موجود ہے. امام علی مقام نے کربلا دی دے اتے رات دے وقت اپنی آوانو انصار نو محلات جنت دے محلات دا نظارہ کروا دیتا. انہوں نے بھی یاری لان دا لطف آ گیا تے پھر انہوں نے ایک کہن دا بھی سواد آ گیا، لذت آ گئی. حسین زندہ باد، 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 حسین زندہ باد.
کان عالما بالقرآن عاملا زاہدا ورعا، بہت زیادہ صاحب ورع سن، بہت زیادہ صاحب ورع، جوادن امام علی مقام بڑے سخی سن، اے میں کیڑی گل کراں، زمین دسے گی آسمان دسے گا حسین کتنا سخی ہے، امام علی مقام کتنے سخی نے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نواز ہے، یہ ہو ہی نہیں سکتا سائل حسین دے دروازے تے آوے تے خالی جاوے، زمانے نے کتنی واری ویکھیا ہے منگن والے آئے نے، حسین نے جھولیاں بھر کے واپس لوٹایا ہے۔ ایک باری سائل آ گیا تے آپ نماز پہ پڑھ دے سن، نماز تو فارغ ہوئے تے گھر بھی جو کچھ ایسی سارا چک کے اودی چولی پا دیتا تے آکھیا دوست دیر دی معذرت، دوست دیر دی معذرت، ایڈے سخی، ایڈے سخی، سبحان اللہ۔ کان عالما بالقرآن عاملا زاہدا ورعا تقیا، صاحب تقوی بھی سن۔ اللہ فرماندا ہے ان اکرمکم عند اللہ اتقاکم، تواڈے وچوں سب تو زیادہ عزت والا ہوئے جڑا تقوی والا ہے۔ امام علی مقام تقوی والے سن، جوادا بہت بڑے سن، عارفاً باللہ، اللہ دے عارف سن، اللہ دے عارف سن، مینوں بڑے چنگے لگدے نے اللہ دے عارف سن۔ جیڑا بھی اللہ دا عارف ہے تو چنگا لگدا کہ نہیں؟ تے جس نو عارف بنایا میرے نبی نے، ڈائریکٹ بغیر کسی واسطہ دے سیدھا سیدھا میرے آقا نے عرفان ربانی خود عطا فرمایا ہے، کونوا ربانیین بما کنتم تعلمون الکتاب وبما کنتم تدرسون۔ اللہ فرماندا ہے ربانی بن جاؤ، ربانی اللہ والے بن جاؤ۔ کس طرح؟ کتاب دا علم حاصل کرو، کتاب پڑھیا کرو تے کتاب پڑھایا کرو۔ بندہ کتاب پڑھے تے کتاب پڑھائے تے ربانی ہو جاندہ ہے، نیت ٹھیک ہوئے ربانی ہو جائے گا، اللہ والا ہو جائے گا۔ تے جس نے قرآن نبی کریم کو پڑھیا ہوئے پھر مسجد نبوی میں ساری زندگی قرآن پڑھایا ہوئے، او بندہ کتنا بڑا اللہ والا ہے۔ میں کیوں نہ کھاں حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ پھر اگلا جملہ امام ابن ابی شیبہ دا، وہ فرماندے نے عارفاً باللہ، اللہ دے عارف سن۔ آئے ہائے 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 ہائے، اور اس تو اگر تقریر رکنی نہیں پھر کم اوکھا ہو جائے۔ وَدَلِيلًا عَلَى ذَاتِهِ تَعَالَى، وَدَلِيلًا عَلَى ذَاتِهِ تَعَالَى، حسین اللہ دی وحدانیت تے، حسین اللہ دے وجود تے دلیل سی، ویکھن والا ویکھدا حسین نو سی، مندہ خدا نو سی۔ پھر شروع کرنے ہیں شاست حسین بادشاہ است حسین دین است حسین دین است حسین دین
حضرت یہ 10 جلسے روزانہ جلسہ کیوں کر دے ہو؟ جواب ملتا دین است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سرداد نداد دست در دست یزید، حقا کے بنا لا الہ است حسین۔ جسنو حسین پاک دا چہرہ ویکھ کے کلمہ پڑھنا نصیب ہوئے، او تے آکھے گا حقا کے بنا لا الہ است حسین۔ حضرات محترم اجے 2 گلاں ہور نے تے کل پھر 10ویں دا دن بھی ہے تے کل پھر بھی تے تقریراں کرنی ہیں، نالے کچھ گلاں تھوڑیاں بہت بچا کے لے جانیاں چاہیے تاکہ پھر بھی مہربانی فرمان۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ آج میں تو صرف ایک سطر سنائی، صرف ایک سطر، وہ بھی پوری نہیں سنا۔ کان عالما بالقرآن عاملا زاہدا تقیا براء جوادا فصیحا بلیغا عارفا باللہ ودلیلا علی ذاتہ تعالی۔ بس اسی اس سے واسطے امام عالی مقام نال پیار کرنے ہاں کہ جو امام عالی مقام دا پیار ودے گا نا تے نماز دا ذوق ود جائے گا، قرآن دا ذوق ود جائے گا، ذکر دا ذوق ود جائے گا۔ دیہڑے پانی نہیں لبا تے کوئی پرواہ نہیں، ذکر تے نہیں نہ چھٹیا، پانی نہیں لبا تے کوئی پرواہ نہیں، نماز تے نہیں نہ چھٹی، ادھی حضوری بھی تے اور اضافہ ہو گیا نا۔ پانی نہیں لبا تے کوئی گل نہیں، قرآن یا تلاوتاں تے نہیں نہ چھٹیاں۔ سبحان اللہ۔ حسین پاک زندگی، حسین پاک زندگی، حسین پاک حیات، میرے مرشد گرامی نباز اصل ضیاء الامت حضرت جسٹس محمد کرم شاہ الازہری رحمت اللہ تعالی علیہ فرماندے سن، امام دا تذکرہ صرف تذکرہ نہیں، امام دا ذکر فقط ذکر نہیں، یہ تسی صحیح توجہ نال سنو تو امام پاک دا ذکر اے آب حیات ہے کسے مردہ قوم نو نویں زندگی دین واسطے۔ قوم نو نویں زندگی دین واسطے آب حیات ہے۔ حضرت قبلہ پیر صاحب میں آپ میں مبارکباد پیش کرنا، اسی ہر روز ہی آب حیات تقسیم کرنا شروع کر دیں گے۔ وما علی الا البلاغ المبین۔ مصطفیٰ